السلام علیکم جی، کی حال اے سارے دوستاں دا؟ ٹھیک او؟ امید کرنا ول ہووو گے۔ تے اج ماشاءاللہ عامر بھائی آئے نیں، عامر بٹ صاحب آئے نیں، ساڈے حاجی صاحب، جیہڑے اسی ٹک ٹاک تے ویڈیو بنا رہے آں۔ ایہہ رمضان ملتانی صاحب نیں تے ساڈے دو تن ایکٹر مس نیں وچوں۔ تے اسی اج وی شارٹ بنا رہے آں یوٹیوب واسطے اور ٹک ٹاک واسطے۔ تے پورا ولاگ وی نال نال میں کہیا تہاڈے نال شیئر کردا جاں، اسی کس طرح شارٹ ویڈیو بنانے آں اور کس طرح اوہناں نوں ایڈٹ کرنے آں۔ تے ماشاءاللہ عامر بھائی بہت ہی اچھے ایکٹر نیں۔ عامر بھائی، کوئی کہنا چاہو تے؟ بس ساڈے جیہڑی ویڈیو بندی اے اوہنوں لائک کرن، کمنٹ کرن اور سانوں آگاہ کرن کہ اسی کس طرح دی جیہڑی اے ولاگ بنا رہے آں۔ ماشاءاللہ جی، اک اسی شارٹ بنائی اے، اوہدے واسطے اسی کتنی محنت کیتی اے۔ حاجی صاحب لمے پئے نیں، حاجی صاحب اٹھو نا۔ تے حاجی صاحب نے خوب ایکٹنگ کیتی اے۔ حاجی صاحب دا شوز وی اتر گیا اے، ہیلمٹ اوہ دیکھو کتھے پئی اے۔ اور حاجی صاحب نے بہت ہی پیارا سٹنٹ لایا اے، تاں جا کے ساڈی اک شارٹ تیار ہوندی اے۔ اور ایس شارٹ واسطے تقریباً سانوں 40 منٹ لگے نیں اک شارٹ بنانے ہوندے۔ تے لیکن جس ٹائم جا کے ایہنوں تیار کرنا، مزید ادھا گھنٹہ ساڈا ایہدے تے لگ جانا اے۔ اک شارٹ بنانے دے پچھے ساڈا 1 گھنٹے دی محنت ہوندی اے۔ تے مہربانی اے یار، ساڈی شارٹ ویڈیو نوں اور اس طرح دیاں ویڈیو نوں لائک کریا کرو۔ تے باقی تسی دیکھ سکدے او، کوئی وی محنت کرنی جے اوہدے وچ تہانوں سدھ نیتا ہو کے چلنا پوے گا، تاں جا کے کامیاب ہونا۔ کیوں حاجی صاحب؟ جی جی، بالکل ایسے طرح ہی اے۔ تے حاجی صاحب ڈگے کوئی نہیں اے، اسی بس ایکٹنگ ہی کیتی اے۔ حاجی صاحب، بول کے آکھ دو رہے۔ جی جی، بالکل ایسے طرح ہی۔ تہاڈے چہرے تے پریشان نہ ہو۔ زخم زخم کوئی نہیں ہوئے، ایہہ ویکھ لو، کوئی شے نہیں، الحمدللہ میں ٹھیک ٹھاک آں۔ تے صرف تہاڈے دوستاں نوں ولاگ دکھان واسطے اور اپنی محنت جیہڑی اے تہاڈے سامنے پیش کیتی اے۔ خوش کرنے واسطے۔ خوش کرنے واسطے، تہاڈے چہرے تے مسکراہٹاں لیاؤن واسطے کم کیتا اے۔ تے سانوں کمنٹ دی صورت وچ اور لائک the صورت وچ جیہڑا اے اوہ سانوں ساڈی حوصلہ افزائی کرو۔ اسی ویل پھیرنے والا سین ہن بنایا اے۔ رمضان صاحب، کس طرح بنایا، چیک کرایو عامر بھائی۔ اس طرح اسی رکشہ لما پا کے آرام دے نال اس طرح ٹائر پھیریا کہ محسوس ہووے کہ ساڈا رکشہ سٹارٹ ہی چلدا ڈگا اے۔ بٹ صاحب نے بہت ہی ایکٹنگ دا مظاہرہ کیتا اے جی۔ اس ٹوکرے دے تھلے گئے نیں دوڑدے آیاں۔ نال بٹ صاحب دی مٹی وی دیکھ لو تسی، والاں تے لگی اے خوب۔ صرف اک چھوٹا جیہا سین بنانے واسطے، اور سین اسی کیہدے واسطے بنایا اے؟ تہاڈے واسطے بنایا اے۔ تہاڈے لوکاں دے چہریاں تے مسکراہٹاں بکھیرن۔ مسکراہٹ واسطے۔ اور ساڈا کوئی مقصد نہیں۔ اسی وی نہیں تے جھٹ ٹک ٹاک بہویے، دیکھ کے گانے شانے سن کے بند کر دئیے۔ ساڈا تے اک مین مقصد اے کہ گانیاں توں عوام نوں پچھے ہٹایا جائے، تھوڑا شغل مغل دیکھے۔ اج کل ہر بندہ پریشان رہندا اے، اوہدے واسطے۔ کیوں رمضان؟ بالکل جی۔ تے ساڈی محنت نوں ضرور تسی، امید کرنا، پسند کرو گے۔ تے نال نال ساڈے چینل نوں سبسکرائب کرو تے ولا کرنے آں اج دا ولاگ سٹارٹ۔ تے ولاگ دا اینڈ کرنے آں تے نال ساڈا یار کوشش کریا کرو کہ ساڈا ولاگ پورا دیکھنے دی۔ پاکستان زندہ باد۔